سرکار نو تکیا نہیں، سرکار نو تکیا، اچھی بولو، سرکار نو تکیا نہیں۔ یمن دے علاقے دے اندر ایک کرن گاؤں ہے، اوتھے پیدا ہوندے نے پے، اے مراد نامی قبیلہ ہے جدے شخص عامر دے گھر پیدا ہوندے نے پے، اور ویسے کرنی رضی اللہ تعالی عنہ مسلمان گھرانے دے اندر پیدا ہوئے نہیں۔ اور کرن اس واسطے آکھیا جاندا ہے کہ جس ویلے اس پنڈ دی اس گاؤں دی کھدائی ہو رہی سی تعمیر واسطے، ایک گاں دا سنگ نکلیا زمین وچوں، عربی دے اندر سنگ نو کرن آندے نہیں، اس گاؤں دا نام کرن پہ گیا۔ ویسے کرنی چونکہ ایتھے پیدا ہوئے نہیں تے کرن دی نال یا نسبت دی لگ گئی، یا نسبت دی لگ گئی تے کرنی بن گئے نہیں۔ نہ ہو ویسے کنیت ابو عمر تے باپ دا نام عمر، ماں دا نام بیدار، باپ جڑے نہیں انہاں مسلمان نہیں، اور آپ مسلمان گھرانے دے اندر پیدا ہوئے نے۔ تے حضرت خواجہ حسن بصری فرماندے نے آپ دی ماں کوئی عام ماں نہیں سی بلکہ ولیہ کاملہ سی۔ آپ دی ماں ولیہ کاملہ سی تے انہاں آکھیا اے میرے بیٹا نبی دی بارگاہ جان نالوں زیادہ بہتر ہے تو میری نبی دی خدمت کریں، تو میری خدمت کریں۔ آپ دا قبیلہ مسلمان، قبیلہ مسلمان، مراد قبیلے نے اپنا آبائی مذہب چھڈیا اور سلیمان علیہ السلام دے مذہب دے پیروکار بن گئے، سلیمان علیہ السلام دے مذہب دے پیروکار بن گئے۔ تو اس سے قبیلے دا شخص عامر جدے گھر حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ جلوہ فرما ہوئے، بڑے درویش ہیں، اسلام لے ہوندے بارے ایمان قبول کرن دے بارے مختلف روایات نے، ساری روایتاں نو ملائی تے رزلٹ نکلدا ہے کہ جس ویلے عرب دے اندر نبی مکرم علیہ الصلوۃ والسلام دے آمد دا چرچا ہویا اور لوگاں نو آپ دے رحمت للعالمین ہون دا علم ہو گیا، اس ویلے سرکار دا چرچا عرب دی سرزمین تو نکلدا یمن دے علاقے پہنچیا، پھر کرن دے اندر پہنچیا جتھے باقی لوگاں نے ایمان قبول کی تھا، اوتھے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ بھی دل دی ایمان قبول کر لیا، دل کی ایمان قبول کر لیا، تو سمجھ گئے جدا نام محمد ہے اونیاں عظمتاں والا ہو ابھی تک پیدا کبھی بھی نہیں، کیونکہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے کبھی محمد پہلے نا تے سنیا ہی نہیں، سن دے بھی کیویں کدی اج تک کسی ماں نے نہ اپنے بیٹے دا محمد رکھے، اللہ نے سنبھال کے رکھیا سی نہ اپنے یار واسطے۔ بات سمجھ آ رہی؟ سرکار ویسے کرنی اللہ نے آپ نو عقل سلیم اور فطرت صالح عطا فرمائی، سرکار دا چرچا سنیا تے بس دل دی دنیا بدلی تے کہن لگے لوگو اے محمد نہ سنیا جے، جنہ سنیا سی انہاں آکھیا سنیا، جنہ نہیں سی سنیا انہاں آکھیا نہیں سنیا۔ آپ نے فرمایا جنہ سنیا انہاں تے سن لیا ہے، جنہ نہیں سنیا وہ بھی میرے کو سن لو۔ وہ محمد دوستی پاک نے کہ جنہ نہ محبت کرنی چاہیے، جنہ نال محبت کرنی چاہیے، جنہ نال پیار کرنا چاہیے، جنہ دے نقشے قدم تے چلنا چاہیے، اے اجے تک انہاں دے دل دے اندر محمد عربی صلی اللہ علیہ وسلم دی محبت سرایت کرن دی ابتدا ہے۔ اجے کی ہے اچھی بولو یار، اجے کی ہے؟ اجے ابتدا ہے تے انتہا جان دے، انتہا اس دی جان دے کوئی نہیں۔ پھر دو ہی کپڑے نے جسم، دو ہی کپڑے نے جسم، ایک اونٹ دے بالاں دا بنیا ہویا کمبل تے دوسرا پشم دا پجامہ، یہ دو چیزاں آپ دا لباس، اور ساری عمر سادگی نہ گزاری۔ پتا سی کہ میرے لجپال آقا دا فرمان ہے الفقر و فخری، اے فقر ہی میرے واسطے باعث ہے، اے فقیری دی زندگی میرے واسطے باعث ہے فخر۔ حضرت خواجہ ویسے کرنے رضی اللہ تعالیٰ عنہ دنیا نو انج اپنے تو دور کیتا کہ کوئی شے اکٹھی نہیں کی، دنیا دی کوئی چیز اکٹھی نہیں کی،
اور ایک دفعہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے چند درم نذرانہ پیش کیتا کہ آپ نے فرمایا امیر المومنین میرے کول اپنا دن گزارنے واسطے 2 درم ہے میرے واسطے وہ کافی تے اگر تے تسی گارنٹی دیندے ہو نا کہ 2 درم جڑے میرے کول ہیں میں او ختم کرن تک زندہ رہاں گا پھر میں اگوں تہاڈا دتا خرچہ کراں گا پھر تے میں قبول کرنا اگر گارنٹی کوئی نہیں میں لواں کیوں ہائے گل سمجھے نہیں اگر گارنٹی کوئی نہیں کہ میں کنا چر رہنا ہے تو پھر میں درم قبول کریں کیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر نذرانہ پیش درم لے واپس آ گئے ایسی زندگی آپ نے گزاری اور چھوٹے چھوٹے بچے آپ نو پتھر مار کیوں آپ دیوانے آپ مجذوب نہیں اور داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ تصوف دی مشہور زمانہ کتاب جدا کوئی مرشد نہ ہوئے تصوف دی کتاب کشف المحجوب پڑھیا کرے یہ علماء فرمان دینے ائمہ کرام فرمان دینے جدا پیر و مرشد کوئی نہ ہوئے جنوں فیض نہ لبدا ہوئے وہ کشف المحجوب دا مطالعہ کردا ہوئے کشف المحجوب دا مطالعہ کرے اس کے اندر داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرمان دینے پے اے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نو چھوٹے بھی پتھر مار دینے بڑے بھی پتھر مار دینے بڑے بھی تنگ کر دینے چھوٹے بھی تنگ کر دینے تے بچیاں نو آندے نے او بچیو مینوں نکی نکیاں کنکراں ماریا کرو بڑے بڑے پتھر نہ ماریا کرو اے جی بابا جی کیوں چھوٹیاں چھوٹیاں کیوں ماریا کریے فرمایا بڑے مار دیو تے زخم ہوندے نے خون نکلدا ہے میرا وضو ٹوٹدا ہے میری نماز رہ جاندی ہے وضو ٹوٹ جاندا ہے میری نماز ضائع ہوندی ہے پھر قضا کرنی پیندی ہے پانی بھی نہ جلدی نہیں لبدا پھر تیمم کرنا پیندا ہے نکے نکیاں کنکراں ماریا کرو نہ میرا خون نکلے نہ مینوں وضو کرنا پوے نہ اللہ دا سجدہ کرنا قضا ہو جاوے نہ اللہ نو سجدہ کرنا میرا قضا ہو جاوے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضرت داتا علی اجویری رحمت اللہ علیہ ارشاد فرما رہے ہیں کشف المحجوب شریف کے اندر لوگ آندے نے اے ویسے کرنی کیوں دیوانہ ہے اے اتنا پاگل ہے نعوذ باللہ کہ جتے نو دنیا دے نہ غم دا پتہ ہے نہ خوشی دا پتہ ہے نہ اینو دنیا دے کھان پین دا پتہ ہے نہ رہن دا پتہ ہے نہ سہن دا پتہ ہے نہ تہذیب و تمدن دا علم ہے اینو عقل ہی کوئی نہیں اے تے دیوانہ لگدا ہے اے تے مجنون لگدا ہے اے تے پاگل لگدا ہے اے تے کوئی نعوذ باللہ شدائی لگدا ہے اس وجہ او جیاں گلاں کردے نے تے لوگ آپس دے اندر چیمے گوئیاں کردے نے اے اوے جس ویلے اسی رونے آ تو ہسنا ہے جس ویلے اسی ہسنے آ تو رونا ہے لوگ آپ نو جس ویلے پتھر مار دینے لہو لوہان کر دینے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے عشق دے اندر آگے سب کچھ برداشت پہ کر دینے تے پتھر وجن کیوں نہ پتھر وجن کیوں نہ جنوں زلف ماہی دی اچھی کہہ دیو جی آکھنا ہے تو اچھی نہیں آکھنا تو چوپی کار ہو مینوں کم از کم یہ پتہ لگے میں قبرستان وچ بیٹھ کے تقریر پہ کر اچھی آکھو سبحان اللہ خواجہ ویسے کرنی پتھر وائی دینے خاموش رہی دینے اللہ دا شکر ہی کر دینے جنوں زلف ماہی دی دس دیے جنوں زلف ماہی دی دس دی گونج پہ جائے ذرا جنوں زلف ماہی اے جنوں زلف جنوں زلف ماہی دی دس دیے او دی عقل وجودوں نس دیے جتے عشق ہوئے اوتھے عقل دا کم ہی کوئی نہیں جنوں زلف ماہی دی دس دی مل کے پڑھ لو جنوں زلف ماہی دی دس دیے او دی عقل وجودوں نس دیے ذوق آ جائے ذرا جنوں زلف ماہی
اللہ کرے تیانو بھی دس جاوے جنوں زلف ماہی دی دس دی اے جنوں زلف ماہی دی جنوں زلف ماہی دی دس دیے او دی عقل وجو ادوں نس دیے اونوں ویکھ کے خلقت ہس دیے اونوں بھول گیا میرا تیرا لوگ پتھر مار دیں تے سرکار دے پیچھے قبول کر دیں اے تیو مدنی ماہی صلی اللہ علیہ وسلم دا عشق انہاں نوں آ گیا ہے کہ جنہاں دے جنگ احد دے اندر افراتفری دی وجہ تو آقا صلی اللہ علیہ وسلم دے سامنے والے دند مبارک شہید ہو جاندے نے دو دندان شہید ہو جاندے نے کرن دے اندر رہن والے ویسے کرنے نوں پتہ لگا اے جدے نال میں پیار کرنا ہوں او دے دندان مبارک شہید ہو گئے نے تے میرے پورے نہیں رہنے چاہیے لکھیا ہے کتاباں دے اندر علماء بیان کر دین لیکن جو اصل روایت میں بعد دے اندر بیان کرنا وا پہلے اے جڑی غلط علام چل دی او میں تینوں سنا دیاں پہلے تاکہ رزلٹ اخذ ہو جائے پتہ لگ جائے روایت کیڑی صحیح ہے انہاں نے باری باری کر کے ایک دم توڑیا پھر سوچدے نے پتہ نہیں آقا دا کیڑا شہید ہویا ہے پھر اپنا دوسرا توڑیا ہولی ہولی کر کے شک دی بنا تے سارے شہید کر دیتے اپنے سارے دند منہ چوں خارج کر دیتے بتی دے بتی دند کر دیتے تے صحیح روایت جڑی ہوئے مدلل جڑی علماء نے لکھی بیان کیتی ہے وہ اے روایت ہے کہ جس ویلے سرکار دے دن شہید ہوئے نے آپ کشتہ عشق دے اندر ایویں مست ہو چکے سن آپ نو عشق مصطفیٰ دے سمندر چوں ڈرماں دے حساب نال اللہ نے کمال عطا فرمایا سی زیادہ عشق عطا فرمایا سی سب تو خطابیاں وچوں سب تو زیادہ پیار سرکار دا اور عشق عطا فرمایا سی جدوں سرکار دے دنداں دا آپ نو پتہ لگا اللہ دی قدرت کاملہ دا کرشمہ ایسا ہویا کہ آپ دے سارے دند آپ ہی نکل جاندے ہائے یہ دند کڈنا کمال نہیں دند نکلنا کمال کیوں جی اب بولو تو صحیح اور میرے پیر میر علی شاہ رحمت اللہ قادیانی خبیث دجال دے نال جس ویلے مناظرہ سی تحریری مناظرہ تے انہاں نے فرمایا کہ میرا قلم آپ ہی لکھے یا میں لکھا جی بڑی گل قلم لکھے تھے آپ نے قلم حکم دیتا قلم آپ ہی چلن لگ گیا یہ دسو قلم نال آپ لکھنا کمال ہے یا قلم کو لکھوانا کمال یہ روایت غلط ہے کہ دانت خود نکالے تھے خود نہیں نکالے عشقی اینا سی دند آپ ہی برداشت نہیں کر سکے کہ مدنی ماہی دے دند شہید ہو گئے ہوں کہ اسی برقرار رہیے دند گل سنو یار جسم دے اندر عشق آ جائے نا پیار آ جائے تے جسم دی ہر شے دے اندر عشق جڑا ہے سرایت کر جاندا ہے دنداں دے اندر عشق نے کیتی سرایت عشق نے کیتی سرایت تے دنداں دے عشق نے آکھیا دندان تہاڈا رہنا ایتھے کمال نہیں تہاڈا نکل جانا کمال تہاڈا نکل جانا کمال ہے یہ عشق ہے یہ پیار ہے کہ جدی وجہ تو خواجہ ویسے کرنی دنے بھی روندے نے تے رات بھی روندے نے سوچدے نے آقا میں تے تہاڈی بارگاہ بے کس بنا دے اندر نہیں آ سکدا حضور تسی تے کرم فرما سکدے ہو نا زمانہ ایک کے سرکار دی نبوت دا زمانہ آپ نے پایا ہے درس کرتے نے آقا تسی تے آ سکتے ہو مینوں تے میری ماں دی ممتا نہیں آن دیندی ماں دی خدمت نہیں آن دیندی حضور تسی تے اپنے غلاماں دے لجپال نبیو تسی تے کرم فرما سکدے تے اللہ رب العزت دی بارگاہ دے اندر لو لو کے دن رات انتظاماں کر دینے اور قبیلے والے نے باہر ایک وکھرا مکان بنا کے دیتا ہے اوتھے ہی رہندے نے لوکاں دے اونٹ چار دے نے تے ادھروں نمازاں پڑھ دے نے نالے سرکار دے عشق دے اندر روندے نے نالے اللہ دی بارگاہ چرچ کر دے نے میں نیوی میرا دل بر سونا میں کو جی میں کو جی میں
میں کو جی میرا دل بر سونا میں کیویں اس نو بھیڑ میرے بڑی دا نہیں ہوں اتے میں سو ترلے اللہ دی بارگاہ چرچ کر دینے نالے دن راہ رون دینے تے رون بھی کیوں نہ بابا جی عارف کھری رحمت اللہ علیہ آپ فرمان دینے عشق جنہ دی ہڈی بچ رچیا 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 عشق جنہ دی اے ہڈی وچ رچیا تے رونا کم ہونا ملدے روندے تے وچھی ملدے روندے تے روندے نے ٹردیاں اے راہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ جوانی دے عالم دے اندر میں چہرہ مبارک گولے اکھاں مبارک سیاہ جسم دبلا پتلا قد لمبا داڑھی مبارک دے بال گھنے نے سر انور دے والاں دے اندر گرد و غبار دی وجہ تو وال ایک دوسرے دے نال اٹے ہوئے تے نظر ہمیشہ سجدہ گاہ تے رہندی نظر ہمیشہ سجدہ گاہ تے رہندی ہے تے رنگت سفیدی مائل گندمی ہے تے عشق دے نال پیشانی چمک دی ہے پیشانی چمک دیئے اور عبادتیں میں کر دینی ریاضتیں انہیں کر دینی مشاہدے انہیں کر دینی مجاہدے انہیں کر دینی کھان پین دا فکر نہیں بس فکر ہے اللہ دی عبادت دا تے اللہ دے رسول نال پیار کرن دا یا اپنی ماں دی خدمت کرن دا تے نبی کریم علیہ السلام مدینہ شریف کے اندر رہ کے اپنے غلام نال پیار پہ کر دینے تے صحابہ اکرام دے اندر آپ نال پیار کرن دے چرچے پہ کر دینے تے صحابہ اکرام عرض کر دینے آقا کون ویس فرمایا ویس ہوئے جڑا دور رہ کے منو تکیا بھی نہیں سو تے میرے عشق دے اندر ماہیے بے آپ دی طرح تڑپدا رہی لائے تے ساڈا تے عقیدہ اے وینا کہ فریاد امتی جو کرے حال زار میں ضروری نہیں یار دے سامنے ہوئی پھر یہ یار تے ہزاراں میل دور بہ کے بھی کرم فرما دے تے کیویں کرم ہویا ہے کہ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ کو فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال مل کے پڑھ لو فریاد امتی جو کرے ہاں فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر البشر کو ممکن نہیں کہ خیر البشر کو
میرے آقا جان دے نے کرن دے اندر بہ کے کون مینوں پیا یاد کردا ہے سرکار جان دے نے بولو سرکار اچھی بولو یار سرکار سرکار جان دے خواجہ ویسے کرنی یاد کرن دے اندر کٹ نہیں کیتی نبی نے عطا دے اندر کسر نہیں چھڑی نبی نے عطا دے اندر کسر انہاں دا کم سی منگنا یار دا کم سی عطا کرنا جے صحابی نہیں نہ بن سکے صحابی نہیں بن سکے تے مرتبے وچ پیچھے نہیں سرکار نے کی فرمایا خیر التابعین اس سارے تابعیاں وچوں بہترین تابعی ویسے کرنی سارے تابعیاں دا سردار ہے سارے تابعیاں چو افضل ترین تابعی ہے اور جنہ چر عبادت کیتی ہے نا کسے نو پتہ نہیں لگن دیتا کنی کو کیتی پتہ نہیں لگن دیتا کنی کو عبادت کیتی تے اللہ دا ذکر کریے نا کلیاں تے اللہ بھی کلیاں یاد کردا فذکرون یذکرکم تسی مینوں یاد کرو میں تانوں یاد کردا جے کلیاں یاد کرو اللہ بھی کلیاں یاد کردا ہے تے جے محفل دے اندر بیٹھ کے یاد کرو اللہ فرشتیاں دی محفل وچ بیٹھ کے اس بندے دا ذکر کردا ہے اللہ فرماندا بندیا تم میرا ذکر کر میں تیرا ذکر کرنا وا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے ساری عمر اللہ دا ذکر کیتا ہے اج اوناں چر عشق دی کتاب مکمل ہوندی نہیں جنہ میرے چیپٹر وچ خواجہ ویسے کرنی دا نام ہوے تو مینوں یاد کر میں تینوں ایک بندہ سی واپڑا او مینوں پاک بدن شیفاں دا لو جی ایتھے اللہ اللہ کرنی چاہیے ایتھے عرس تے لوگ آ کے اندر یا فرید یا فرید یا فرید حق فرید بابا فرید حق فرید یہ نہیں کلتے میں کیا کرما والیا اے بالکل عین قرآن دے مطابق عین قرآن دے میں کیا سن اللہ دا میں کیا اللہ تعالیٰ فرماندا فذکرونی اذکرکم تسی مینوں یاد کرو میں تانوں یاد کرنا تسی مینوں یاد کرو میں تانوں یاد کرنا میں کیا بابا فرید گنج شکر رحمت اللہ تعالی علیہ نے ساری عمر اللہ اللہ کی تھی اج اللہ اپنا وعدہ پورا پہ کرتا ہے کہ اج لوکی اللہ اللہ نہیں بلکہ فرید فرید پہ کر دینے انہا اللہ اللہ کی تھی اللہ نے فرید فرید کروا کہتے قرآن دا فیصلہ تو مینوں یاد کر میں تینوں یاد کرنا یہ تو میرے چرچے کریں گا میں تیرے چرچے کریں یاد کرے گا میں تینوں یاد کرانگا تے کلیاں بیٹھ ویسے کرنی رکھ اللہ تعالیٰ عنہ نے اللہ نو یاد کیتا نبی کریم علیہ السلام نے ایک بڑی مزے دی بات ارشاد فرمائی سرکار نے فرمایا میرا اویس چھپ چھپ کے باتاں کردا رہا ہے رب قیامت والے دن بھی اویس نو نا 70,000 فرشتہ ویسے کرنی دی شکل دا پیدا فرمائے گا تے ویسے کرنی وہ 70,000 فرشتے دے جرمت دے اندر جنت کے اندر جائے گا رب نہیں چاہندا جن نے میری عبادت چھپ کے کی تھی انہوں قیامت والے دن بھی کو بیٹھ وہ قیامت والے دن بھی چھپیا ہی رہے گا ہاں جس کو اللہ چاہے گا اس کو اویس دکھلا دے گا یہ تھی اللہ دی چاہت دی اپنا مامور بات کہ اللہ جس کو چاہے گا ویسے کرنی کا دیدار قدرکار نے آپ کلیا سی ماں نے دعا کی تھی کہ ادو ہی آ کے کوہ تور تے آندے نے رب یارے نہیں انظر الیک یا اللہ اپنا وفا میں تینوں ویکھنا چاہنا رب نے آکھیا لن ترانی موسیٰ اور آکھے تیری اور آکھے تو مینوں نہیں تک نہیں تک سکتا ذہن کے اندر خیال پیدا ہویا کہ جس محبوب نال محبت کرنا محبوب نو ملنا بھی تے چاہیے محبوب نو ملنا بھی تے چاہیے نا ماں دی بارگاہ چ گئے ماں نے آکھیا بیٹا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ماں بھی ولیہ کاملہ سی نا جان نالوں زیارت کرن نالوں بہتری میری خدمت کر لے میں نبی نہیں چار پائی تھے کر کچھ نہیں سکتی بیٹا تیرے سارے تھے تے میری خدمت کرنا تیرے واسطے افضل تھی اچھا اماں جی پھر کوئی دیر لگی پھر عشق نے انگڑائی گئی جانا چاہیے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلو دیدار کر آئی
ماں دی بارگاہ جاندے نے اے اماں جان مینوں اجازت دے دیو میں آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جانا چاہنا وا ماں دی ممتا تڑپ گئی تے ویکھیا میرے بیٹے دے اندر عشق کامل پیار مکمل کرن والا آقا صلی اللہ علیہ وسلم دے نال اے دا عشق بڑیاں تانگا رکھیا ہویا ہے سرکار نو ملنا چاہندا ہے زیارت کرنا چاہندا ہے شرف صحابیت نال مشرف ہونا چاہندا ہے ماں نے اجازت دے دیتی ماں نے آکھیا میرے بیٹا اگر جانا ہے تے ایک پیر جان واسطے ایک پیر واپسی آਉਣ واسطے تے ایک پیر سرکار دے نال رہن واسطے تینا پیراں دی اجازت دینی آ اے میرے بیٹا لیٹ نہ کری میں تے نبی نہیں آ میں کر کوئی نہیں سکدی میں تے گزارا کرنی آ تیرے سارے دے نال گزارا کرنی آ اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بعد میرا تو سارا ہے اے بیٹا جلدی آ جاویں لیکن یاد رکھی جانا ہی تے اگر نبی تینوں مسجد دے گھر دے اندر مل جان تے ٹھیک ہے مسجد دے اندر مگر نہ جائیں حضور کتے باہر نکلے ہن انتظار نہ کری اٹھ ایک پیر دی اجازت جلدی واپس آ جاویں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ زادے راہ لیندے نے سواری تے سوار ہوندے نے اوندے نے مدینہ منورہ دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زیارت واسطے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر شرف بازیابی حاصل کرن واسطے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے مدینہ منورہ چاہندے نے ادھروں اللہ دا کرنا ایسا ہویا نبی کریم علیہ الصلوۃ والسلام گھر نہ ملے آ کے دروازہ کھٹکھٹایا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہے کون ہے دسیا میں کرن چون والا اویسا پردے دی اور دے اندر نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جس ویلے باتاں ہوندیاں نے پیاں آپ فرماندیاں نے میرے آقا صلی اللہ علیہ وسلم باہر صحابہ دے نال کسے مارکیٹ تے تشریف لے گئے نے آپ نے یہ پروگرام بنایا کہ واپس چلا جاواں اوتھوں واپس چلے جاندے نے مدینہ دی باؤنڈری لائن کراس کر گئے ادھروں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر آ جاندے ویسے کرنی باہر چلے گئے مدینہ دی حد کراس کر گئے باہر ادھروں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم بھی آ جاندے نے حضور نبی مکرم علیہ الصلوۃ والسلام جس ویلے آئے فرماندے نے عائشہ اج مینوں انج لگدا ہے جویں میرا کوئی مہمان آیا سی اج مینوں انج لگدا ہے جویں میرا کوئی ملن والا آیا سی میرا کوئی مہمان آیا سی ہاں آقا ایک بندہ آیا سی اویس نامی آندا سی میں کرن چ رہن والا ہاں تے آقا صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرن واسطے آیا وا میں کیا سرکار باہر صحابہ دے نال چلے گئے نے حضور ہن تسی وی آ گئے تے چلے گئے ہون گے سرکار نے فرمایا چاہ پہ پھر آ جائے گا کی فرمایا آپ پھر آ جاوے گا تے واپس گئے ماں نے پوچھا سنا بیٹا اماں جان تیاڈا حکم سی کر مل گئے تے مل لئی تے باہر مگر نہ جائیں اماں جی نہیں ملے میں واپس آ گیا ہاں پھر 2-3 سال لنگے پھر عشق نے تڑپ لئی انگڑائی لئی تے کہن لگے اماں جان ایک باری اللہ دا واسطہ اجازت دے دیو ہو سکتا ہے ہونی مدنی ماہی نہ ٹکرا ہو جاوے میں ہوں ایک قریب پھر مصیبتاں سفر دیاں جل کے جان واسطے تیار ہوں حضرت خواجہ ویسے کرنی نو ماں نے پھر وہی شرط لائی کہ 3 پیر بیٹا دینی آ جلدی آ جائیں میں تینوں پتہ ہے تیرے تو بغیر نہیں رہ سکتی کلا ہی میرا پتر ہے میں تیرے تو بغیر رہ نہیں سکتی میرا تو ہی سارا ہے اللہ تے اللہ دے رسول دی ذات تو بعد بیٹا جلدی آ جاویں بیٹا مسجد دے اندر مل گئے تے ملویں کر جائیں نہ ملن واسطے پہلے پھر شرط کی سی اگر گھر ملے تے مل نہیں باہر نہ جائیں ہن مسجد دے اندر مل پوے تے مل لویں پیچھے گھر نہ جائیں یہ تقدیر دے فیصلے ہوندے نا جویں اللہ تعالی فیصلہ کیتا ہوئے مقدر سے رکھیا ہوئے اللہ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی رکھتے سفر بنیا زادے راہ لیا معظم مدینہ ہوئے تے مدینہ منورہ جس ویلے درو دیوار نظر آن لگ پے تے اکھاں دے وچوں انجواں دیاں ناراں جاری ہو گئیاں اے او شہر جتھے میرے مدنی ماہی دے قدم لگے ہوئے نے اے او شہر جتھے میرے آقا دے قدم لگے ہوئے نے اے قدم بھی پھر عام قدم نے اے او قدم نے جنہاں نو اللہ دا جبریل چومدا اے پیا اے او قدم نے جنہاں دے بوسے لین واسطے اللہ دا عرش پیا اے او قدم نے جڑے قدم مکے دے اندر لگے تھے اللہ فرماندا ہے پیا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اے کملی والیا اے شہر مکہ دی مینوں قسم ہے تے قسم تاں پیا چکنا وا اس مکہ دی گلیاں دے اندر سونیا تیریاں تلیاں لگیاں ہویاں سونیا اتنا گلیاں دے اندر تیریاں اونچی بولو یار
سمجھ نہیں آ رہی پھر بولیا چالیا کرو نہیں کسی نو بات سنائیے نا بات رات نو پتہ نہیں یار دوست بیٹے بات سنائیے او پورا نہ پرے آندے نے چھڈ یار تینوں کی سنانی تینوں سنن دی اجازت نہیں پتہ جی نا بولو تے صحیح ہوندا ہے نا یار تسی کم از کم بولو چالو میں تے تینوں خواجہ ویسے کرنی دی شانہ پہ سنا اونچی کہہ دیو سبحان اللہ سرکار ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ خیر التابعین آئے نے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر باہر چند صحابہ ملے مسجد نبی تو باہر پوچھیا حضور نبی مکرم علیہ الصلوۃ والسلام کتے نے تے صحابہ نے ویکھیا کہ گرد و غبار بالاں دے اندر داڑھی شیف دے بالاں تے بھی کٹا پیا ہویا ہے اکھاں جڑیاں نے اکھاں بلیک نے کالیاں نے سیاہ نے تے رنگ جڑی او گندمی رنگ تے سفیدی مائل گندمی ہے تے قد لمبا ہے جسم کمزور ہے تے پوچھیا کون عرض کردے نے میں کرن چوں آیا وا اویس آیا وا انہاں ویکھیا اویس تے تذکرے تے سرکار کردے ہوندے سن جی حضور کتھے نے جی حضور گھر جلوہ فرما نے یا فرمایا کہ باہر چلے گئے نے دوستاں دے نال عصر دی نماز تو بعد دا ویلا ہے سیر و تفریح واسطے باہر چلے گئے نے کہ مدینے دیاں گلیاں نو اپنے قدماں دے نال مشرف کرن واسطے چلے گئے نے دوستاں دے نال ملاقات واسطے چلے گئے نے خواجہ ویسے کرنی واپس ہون لگے صحابہ عرض کردے نے ٹھہر جاؤ آقا صلی اللہ علیہ وسلم دے نال مغرب دی نماز ویلے ملاقات کر کے جایا جی انہاں کہا نا میری ماں نبی نہیں میری ماں کمزور ہے میں ماں دی محبت نو چھڈ کے آیا وا میں ماں بڈھی نو چھڈ کے آیا وا میں کدی بھی ٹھہر نہیں سکدا تانوں پتہ ہے میری ماں بسترے مرض دے اوتے وے میری ماں کی آپ کر کوئی نہیں سکدی مسلمانوں اتنی ممتا تڑپی اور اتنا پیار ہے اپنی ماں دے نال ماں بیٹے نال پیار کردی ہے تے بیٹا خیر التابعین ماں اللہ دی ولیہ کاملہ نبی کریم علیہ الصلوۃ والسلام آ گئے ادھر خواجہ ویسے کرنی چلے جاندے نے پھر سرکار آ جاندے نے صحابہ کرام نے دسیا حضور ویس جنہاں دا تذکرہ کر دیو پیار دے نال وہ ویس آئے سن فرمایا جاؤ میرے صحابہ ذرا پتہ کرو کتھے کو گئے نے جدوں ویکھیا فرمایا میرے غلاموں اگر مدینے دے اندر مل جان تے پھر واپس لے آجے اگر چلے گئے ہون تے ماں بڈھی ہے پھر تنگ نہ کرے آجے انہاں نو جان دے آجے جس دے پلے عمل نہ کوئی جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارتی ماں آندی اے رب رسول نہ اسی تے راضی جس کیتی نہ عزت اے ماں آندی اے ماں دی قدر او ویس پچھانی جس سمجھی عزت اے ماں آندی آزم نہیں صحابی بنیا اتے چھڑ کے خدمت اے ماں آندی صحابہ اکرام پوچھتے نے آقا اینا تسی اویس دا ذکر کر دیو اینا پیار کر دیو اویس دے نال اویس تہاڈے نال محبت کردا ہے حضور تانوں مل کیوں نہیں سکیا صحابی کیوں نہیں بن سکیا فرمایا دو وجہ نے ایک ماں دی خدمت تے دوسرا غلبہ حال ایک اس تے غلبہ حال ہے ایک ماں دی خدمت چھڑ کے نہیں پیا ہوندا ایک ماں دی چھڑ کے نہیں تے صحابہ اکرام جس ویلے لین واسطے جاندے نے ویکھیا مدینے دی عادتاں کراس کر گئے نے مدینے دی عادتاں کچھ بولو یار مدینے دی عادتاں کراس کر گئے نے باؤنڈری لین تو باہر چلے گئے نے صحابہ واپس ہوندے نے پے اے مدینے دے تاجدار اویس تے چلے گئے نے فرمایا مینوں پہلے ہی خوشبوواں آ رہیاں سن اج میرا اویس آیا ہوئے گا اج مینوں اویس دی محبت دی خوشبو پئی ہوندی ہے آ فرما دے میرے غلام
غلاموں آؤ ذرا بات تھوڑا جا نکلیے. اگلا دن ہویا سرکار اثر دی نماز پڑھی صحابہ کرام دے نال باہر نکل دے نے مدینے دیاں باہر دیاں فضاواں دے اندر نکلے. سرکار نے اپنے بٹن کھول دیتے تے قمیض پیراہن پیچھے کر کے سینہ کشادہ کیتا تے یمن وال منہ کر کے آندے نے انی لاجد نفس الرحمن من قبل الیمن. اللہ دی قسم مینوں یمن والوں اللہ دی رحمت دیاں خوشبوئاں پیاں ہوندیاں یمن والوں اللہ دی رحمت دیاں کدیاں خوشبوئاں نے ویسے کرنی دیاں خوشبوئاں پیاں ہوندیاں نے ویسے کرنی دیاں خوشبوئاں پیاں ہوندیاں نے. تے صحابہ کرام عرض کردے نے آقا کیا اسی اویس نہیں مل سکاں گے؟ سرکار نے فرمایا نہیں کوئی نہیں مل سکے گا تیاڈے وچ اویس دے نال. تے فرمایا ابو بکر کیا نام ہے علی المرتضی تے عمر فاروق نو بلا کے لیاؤ. جس ویلے دوویں غلام آئے اے عمر فاروق تے علی المرتضی تیڈی دوواں دی اویس نال ملاقات ہوئے گی تے آ میرا جبہ لے لو تے میرے جبہ میرا اویس نو دے دے آجے تے نالے آکھیا جے میرا اویس میرے نبی نے فرمایا ہے اب نبی دی امت واسطے بخشش دیاں دعاواں کرو. بخشش دیاں یار تسی ٹھل نہ کرو اونچی بولو بخشش دیاں. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نالے میرا جبہ دے دیا جے تے نالے میرا سنیا دے دیا جے. مدینے دے تاجدار فرما دینے پے تے بخشش دیاں دعاواں میری امت دیاں کرنیاں نے میری امت واسطے بخشش دیاں دعاواں کرنیاں نے. آپ تے پوچھیا حضور نشانی انہاں دی کی ہے؟ فرمایا ایک نشانیاں پہلیاں تے میں دس دتیاں تے آخری نشانی بہترین ہے کہ انہاں دی سجے ہاتھ دی ہتھیلی دے اوتے ایک سفید یا درم دی مقدار دے برابر نشان درم دی مقدار دے برابر نشان ہے سجے ہاتھ دی ہتھیلی دو. اے مدینے دے تاجدار اوقات دا نشان ہے. فرمایا اے برستی بیماری دا پھل بیری دی بیماری دا نشان ہے. پورے جسم دے اوتے پھل بیری ہو گئی. خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ تے اللہ دی بارگاہ چ کر دینے یا رب العالمین مہربانی فرما اے بیماری نو میرے تو دور کر دے تے صرف ایک درم دے برابر نشان رہن دے تاکہ جدوں میرا دھیان نشان وال پوے تیری شفا دینا تیری رحمت تے تیری شفقت یاد آندی رہے. یا اللہ جڑی بیماری دور کرنی آ تھوڑا جا نشان رہن دیں تاکہ بیماری ویکھاں میں تیرا شکریہ ادا کردا رہواں. یا اللہ تیری مہربانی اس بیماری نو میرے تو دور کیتا ہے اس بیماری نو میرے تو دور کیتا ہی. پھر ویلا لنگدا گیا وقت گزردا گیا تے ایسا وقت آ گیا جدوں عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خلافت نو 10 سال گزر چکے نے. لوگ یمن حج کرن واسطے اوندے نے پے ادھروں علی المرتضی بھی آئے ہوئے نے ادھروں حضرت عمر فاروق بھی آئے ہوئے نے. جبہ آپ نے سنبھال کے رکھیا ہویا جبہ آپ نے سنبھال کے رکھیا ہویا ہے. ایسا سنبھالیا کہ 10 سال خلافت ابو بکر صدیق دی خلافت گزری عمر فاروق دی خلافت جس ویلے آئی 10 سال گزر گئے تے جبہ جے سنبھال کے رکھیا ہویا ہے. او جبے نو ہونا ہی کی سی جڑا جبہ یار دے جسم دے نال لگا ہویا سی. جڑا یار جسم دے نال لگا ہویا سی. سارے لوگ حج کرنے واسطے آئے ہوئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حج کے دوران اعلان فرمایا امیر المومنین سن خلیفۃ المسلمین نے اعلان فرمایا اے حج کرنے والے ہو تیاڈے وچوں جڑے یمن چوں آئے نے اٹھ کے کھلو جاؤ. جڑے یمن وچوں آئے نے اٹھ کے کھلو جاؤ. جس ویلے یمنی سارے اٹھ کے کھلو گئے فرمایا ہن باقی بہ جاؤ جڑے کرن وچوں آئے نے وہ کھڑے رہو. جڑے کرن وچوں آئے نے کھلوتے رہو باقی بہ جاؤ. تے ایک بڈھا بابا صرف کھلوتا ایک بڈھا جا بابا. آپ نے فرمایا بابا جی اے دسو کوئی اویس نامی بندہ بھی اوتھے ہے؟ انہیں آکھیا جی او میرا برادر زادہ ہے. بابیری کی آندے نے او میرا برادر زادہ ہے میرے برا دا پتر ہے.
امیر المومنین وہ تے بڑا ہی شدائی جہا بندہ نعوذ باللہ لگدا ہے، انہوں کوئی غمی دا پتہ نہیں، کوئی خوشی دا پتہ نہیں، وہ تے مستانہ لگدا ہے، وہ تے دیوانہ لگدا ہے، وہ تے پروانہ لگدا ہے، پتہ نہیں لگدا او دی طبیعت کیسی ہے، انہوں کسے گل دی سمجھ بھی نہیں ہوندی۔ تے جس ویلے اسی رونے او ہسدا ہے، جس ویلے اسی ہسنے او روندا ہے، اے عمر فاروق تہاڈی زبان تے او دا نام آوے تانوں زیب نہیں دیندا، او تے بندہ ہی کسے کم دا نہیں۔ تے عمر فاروق نے جس ویلے اے گل سنی، آپ نے فرمایا بابا بہ جا، میں او دا ذکر پیا کرنا وا، میری زبان نوں چاشنی محسوس پئی ہوندی ہے۔ تو آنا ہے بندہ کسے کام دانے، میرے نبی انہوں خیر التابعین کیا ہے، میرے نبی انہوں افضل التابعین کیا ہے، میرا نبی او دے شہر وال منہ کر کے اپنا قمیض سائڈ سے کر کے سینہ ننگا کر کے ارشاد فرما دینے انی لاجدو نفس الرحمن من قبل الیمن، اللہ دی قسمیں یمن والوں اللہ دی نسیمیں رحمت دیاں خوشبواں دے ہلے پے ہوندے نے۔ بابا تو آنا بندہ انجدہ ہے تے بابا کیوں پیا اندازی، اس واسطے وہ گیسوے مصطفیٰ دا اسیر بنیا ہویا سی، وہ خواجہ ویسے کرنی زلف مصطفیٰ دے قیدی بنے ہوئے سن، سرکار دی زلف نے انہاں نوں دسیا ہویا سی۔ جدوں کوئی جانور ڈسدا ہے ادوں پتہ ہے نا زہر اثر تے کردا ہے، ادھر زہر نہیں ادھر عشق پیا سرایت کردا ہے، ادھر عشق پہ اثرائت کردا ہے۔ پھر میں کیوں نہ اپنی اس بات نو رپیٹ کراں، جنوں زلف ماہی دی اے دس دیے، جنوں زلف ماہی، جنوں زلف ماہی دی اے دس دیے، جنوں زلف ماہی۔ انڈیا دے اندر رواج ہے کہ جدوں کو منڈا تنگ کرے نا کر دیاں مان دیے پگلے جا رے تیری کہیں لگ جائے، لگ جائے تے میں نہ اللہ کرے تہاڈی بھی کتے لگ جائے۔ اللہ کرے تہاڈی بھی کتے لگ جائے تے سنیاں دی کتے لگدی ہوندی ہے پتہ جی؟ پڑھو یار مل کے پڑھ لو، جنوں زلف ماہی دی دس دیے، جنوں زلف ماہی، اے جنوں زلف زلف ماہی دی، جنوں زلف ماہی دی دس دیے، او دی عقل وجودوں نس دیے، انہوں بیخ کے خلقت ہس دیے، انہوں بیخ کے خلقت ہس دیے، انہوں بھول گیا میرا تیرا ہے۔ حضرت عمر فاروق فرماندے نے پے اے بابا جی پہ جو تانوں کی پتہ ہے اس اللہ دے بندے دا کنا مقام ہے، پتہ لگا میدان عرفات دے اندر نے، کی پتہ لگا میدان میں عرفات دے اندر نے، ایک روایت جو کرن دے اندر عیسیٰ نے، ایک روایت جو کیا نام ہے کوفہ دے اندر نے یا بصرہ دے اندر نے، یہ دو تین روایتاں مل دیاں نے جتھے بھی عمر فاروق رضی اللہ تعالیٰ پتہ لگا، فرمایا علی المرتضیٰ آؤ اس بندے دے نال ملاقات کریے جہدے نال ملاقات کرن دی ڈیوٹی آمنہ دے لال نے لائی ہوئی۔ حضرت علی نو یاد آیا ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نو سرکار دی امانت جبہ بھی دینا ہے، نشانیاں بھی ویکھنیاں نے، زیارتاں بھی کرنیاں نے، نالے انہاں نو اے سرکار دا سنیاں دینا ہے، میری امت دی بخشش واسطے دعا کرنا، میری امت دی بخشش واسطے۔ عمر فاروق عثمان کیا نام ہے علی المرتضیٰ، یہ دوویں ایک پیر دے مرید، دوویں پیر پائی چل پیندے نے، ایک سرکار دے داماد نے، ایک سرکار دے سسر نے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے سسر نے،
علی المرتضی رضی اللہ تعالی سرکار دے داماد نے سرکار نے چناؤ کے دیکھو کیسا کیتا ہے ایک سسر نو کلے آئے ایک داماد نو کلے آئے تاکہ لوگاں دے جھگڑے ختم ہو جائیں آکھنا علی اور شے سی عمر اور شے سی او تے اور خلیفہ نے علی حق دے خلیفہ نے باقی حق تے نہیں فرمایا تساں تما جانا ہے نالے اویس نال ملاقات کر لیا جے نالے لوگاں دے شبہات دور ہو جان گے نالے لوکاں دے شبے دور ہو جان گے کہ دوواں دا تعلق یار دے نال ایک سسر سرکار دا ایک سرکار دا کیا نام ہے داماد نے جس ویلے دوویں چل دینے پے دوویں چل دینے پے یہ آپس دے اندر بھی تے رشتہ بنیا ہی نا یہ دوویں جس ویلے چل دینے پے ایک پیر دے دوویں مرید دوویں پیر پائی ویسے کرنے دی نیت کر کے جان دینے پے اس تو پتہ لگ گیا اللہ دے ولی دی نیت کر کے سفر کرنا اے عمر فاروق تے علی المرتضی دی سنت ہے کی لین جانے ہو ولیاں کو نہیں جانا چاہیے میں کہ نہیں جانا چاہیے تو پھر عمر نو ڈک لے پھر انہاں تے فتوی پہلا لا علی المرتضی تے پہلا فتوی لا جے انہاں دے فتوی نہیں چلدا تے اساں تیری مجھ تے نہیں نہ کھولی تو ساڈے تے فتوی لائیں گا نہیں جانا چاہیے یہ ولیاں کو نہیں جانا چاہیے میں کہ اللہ دے نیک بندیاں دی نیت لے کے اے سفر کرنا اے سفر کرانا نبی دی سنت ہے تے سفر کرنا صحابہ دی سنت ہے سفر کرانا نبی دی سنت تے کرنا صحابہ کرام دی سنت ہے اسی تے کام ہی وہ کرنا جو صحابہ نے کیتا تے سرکار نے کیتا کیونکہ سچا فرقہ سرکار نے دسیا جی نا ناجی جنتی ما انا علیہ و اصحابی جیڑا او کام کرے جو میں کیتا ہے تے میرے صحابہ نے کیتا دلیل ہے کہ نہیں بولو تے صحیح ہے یہ دوویں حضرات جس ویلے جان دینے پہ جبہ مبارک پکڑیا ہویا ہے تے بڑے خوش کو جان دینے پہ بڑی دیر تو بعد اج مراد پوری ہو رہی ہے سرکار دی بشارت پوری ہون دا ویلا آ گیا ہے اور سفر کر کے جس ویلے اس مقام تے پہنچے جتھے خواجہ ایسے کرنی رہائش پذیر نے وہ کوفہ سمجھ لو بصرہ سمجھ لو یا مسلمانوں کیا نام ہے کرن سمجھ لو یا عرفات دا میدان سمجھ لو جیڑا بھی روایات مختلف نے جتھے بھی جا کے ملاقات کی تھی وہ بہتر جان دے سن ملاقات کر دینے پہ اور جس ویلے جا کے ویکھیا کہ یہ اونٹ چر دینے پہ اونٹ چر دینے پہ اے اللہ دی نماز پہ پڑھ دینے ایک روایت دے اندر ہوندا بکریاں چر دیاں نے پیاں تے چراندا بگیاڑے پیارے بکریاں چر دیاں نے تے بگیاڑ پیا چراندا ہے تے ایک روایت چ اونٹ پہ چر دینے تے رکھوالی اللہ دے فرشتے بے کر دینے کیونکہ اللہ فرماندا جڑا میرا کام کردا ہے میں او دا کام کرنا وا یہ حدیث شریف ہے جڑا اللہ دا کام کردا ہے جڑا اللہ دا ہو جاندا ہے اللہ اس دا ہو جاندا ہے جڑا اللہ دا کردا ہے اللہ او دے کام سنواردا ہے اے اللہ دی عبادت پہ کر دینے اللہ انہاں دے کام سدھے کری آوندا ہے پیا ادھر فرشتے رکھوا فرشتے اونٹاں دی رکھوالی کر دینے اگر بھیڈاں بکریاں والی روایت ہوے تے اوتھے لکھیا بگیاڑ پیا چاردا ہے تے ایک واری انج ہویا عمر فاروق علی المرتضی جان تو پہلا ایک واری ایک بندہ کونوں لنگیا تے آپ نے سلام پھیریا بندہ ایک پوچھدا ہے پیا حضور تسی نماز میں پڑھ دے ہو ادھر بگیاڑ پیا چاردا ہے فرمایا میں اللہ دا کام پیا کرنا اللہ میرے کری آندا ہے میں اللہ دے کام پیا کرنا تے اللہ میرے کری آندا ہے تے انہاں جا کے ویکھیا نماز پہ پڑھ دے علی تھوڑا جا پیچھے ٹھہر گئے کہ سامنے نہ گئے عمر فاروق تھوڑا قریب ہو کے کھڑے ہو جاندے تے خواجہ ویسے کرنی سلام پھیریا فرمایا پانتا آن والے کون ہو کتھوں آئے ہو تے جو سرکار نے پہلے نشانیاں دسیاں او تے ہو گئیاں پوریاں کہ اے او دے جسم دی صورت آج یا رنگت جی ایسے بال نے ایسی داڑھی مبارک ہے اس طرح دا بندہ ہے او تے سامنے نشانیاں نظر آ جاندیاں نے ایک نا پوچھن والا رہ گیا سی ایک نشان ویکھن والا رہ گیا سی تے انہاں پوچھیا السلام علیکم تیاڈے تے سلام ہوے
تے جواب دیندے نے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ ومغفرتہ تیاڈے تے بھی سلام ہوئے نالے اللہ دیاں برکتاں ہون نالے اللہ دیاں رحمتاں ہون نالے اللہ تیانوں بخشش فرما دے اے دعاواں اگوں دیندے نے پے تے پوچھیا نماز پڑھن والے بابا جان دسو تیاڈا اسم گرامی کی ہے آپ نے فرمایا تیانوں کی کام ہے کادے واسطے آئے ہو حضور نا تے اپنا اسم گرامی تے دسو فرمایا میرا نام ہے عبداللہ کی آکھیا میرا نام آندے نے میرا نام عبداللہ ہے حضور عبداللہ تے اسی بھی ہیں عبداللہ دا معنی ہے اللہ دا بندہ تے تسی بھی اللہ دے بندے اسی بھی اللہ دے بندے او نام دسو جڑا تیاڈی اما جان نے رکھیا سی آپ فرماندے نے میرا نام میری ماں نے رکھیا اویس ہائے تے یار نال نسبت ہوئی تے محمد اویس بن گئے تے لجپال نے فرمایا قیامت والے دن جدے نام تو پہلا میرا نام ہوئے گا اللہ بغیر حساب تو انہوں جنت بھیجی آئے گا تے فرشتے پوچھیں گے یا اللہ اے کون جنہاں نوں جی کلی اونا اے بیا تے رب فرمائے گا فرشتیو اے او خوش نصیب نے جنہاں دے نام تو پہلا میرے یار دا نام ہے ہوندا سی اج نام رکھنے ہون تے فلمی کیوں جی ایکٹراں دے نام ایکٹریس دے نام اداکارہ دے نام اداکار دے نام لبن کے بڑا جدید نہ ہوئے مانا پاویں دا ہوئے کوئی نہیں او ڈکشن پاویں لفظ ہی کوئی نہ ہوئے پھر پجڑ کے مولوی جی دا مانا دسیا جے او بھائی مانا کی تے لکھیا ہی نہیں دسیے کتھوں لفظ ہی ایسا ایجاد کر دیں کتے امشا بندا ہے کتے رمشا بندا ہے پتہ ہی نہیں کی نہ کتھوں کتھوں لب کے رکھ دے نے لیکن وہ ویسے کرنی دی ماں نے آپ دا نام رکھیا ہے اویس تے یار نال نسبت ہوئی تے محمد اویس بن گئے تے کرن نال نسبت ہوئی تے کرنی بن گئے تے پورا نام بنیا محمد اویس کرنی محمد اویس کرنی تے تابعیاں ساریاں جو اعلی رتبہ پایا تے خیر التابعین بن گئے سرتاج التابعین بن گئے سید التابعین بن گئے افضل التابعین بن گئے تے دسیا میرا نام میری ماں نے اویس رکھیا ہے تے ہن ویسے میں محمد اویس آنا وا تے کنیت میری ابو عمر ہے میری ماں دا نام فلاں ہے میرے باپ دا نام عامر ہے میری ماں دا نام بدار ہے میرا فلاں قبیلہ مراد نہ تعلق ہے میں مسلمان گھرانے ہی پیدا ہویا وا اے میرے جسم دے لباس ہے جدوں سب کوئی نشانیاں پوریاں ہو گئیاں تے دسیا اپنا ایک نشان رہ گیا حضور او بخا دیو ذرا تاکہ گل پکی ہو جائے ذرا سجا تے اگے کرو ہاتھ اگے کیتا تے ویکھیا او برس دا درم دی بیماری دا نشان جیڑا ہے ایک درم دی مقدار دے برابر او پھربیری دی نشانی بیماری دا نشان جیڑا او باقی ہے تے جس ویلے اینی گل ہو گئی ویکھیا نشانیاں پوریاں ہو گئیاں نے تے عمر فاروق دے عشق نے انگڑائی لئی او چوک کے حضرت اویس کرنی دے ہتھاں نو بوسا وے دے جیسی پیران دے ہاتھ چومے دیکھو جی چک رہے نے میں کیا تم اپنا نیانا چومن لگیا پتہ نہیں کنا کو چک جانا اپنا منڈا جمپ ہے تے پتہ نہیں کنا کو نیواں ہو جاندا ہے تے جے پیران دے ہاتھ چومے آنے ویکھو جی نیویں ہو گئے یہ اندر ویکھو جی نیویں ہو گئے نے میں کیا امیر المومنین خلیفہ دوم حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جس ویلے ساریاں سرکار دی دسیاں نشانیاں ویکھ لائیاں تے فرت محبت دے اندر آ کے دستے اقدس نو بوسا دتا ہے تے اکھاں تے ہاتھ ملے نے اور منہ تے ہاتھ ملے نے اینا پیار ہے یار جد نال پیار کرے یاراں تے یار بھی او دے نال پیار کردے نے اور تیان میں ایک مزے دی گل دساں میرا کوئی محبوب ہوئے دنیا دے اوتے تے او دے رانا صاحب پیار کرنا میرا دل کرے گا میں رانا صاحب دا پھٹا چک دے ہاں کیوں جی رانا تے جی انہاں دا کوئی محبوب ہوئے میں پیار کراں اے آکھن گے میری وزیر صاحب دا گاٹا لا دیاں اے دنیا دا ماحول ہے نا ایک جدے نال کوئی پیار کرے آندا میں ہی پیار کراں ایک مدینے دا تاجدار اللہ نے ایسا محبوب دتا ہے جدے نال ارباں لوگ پیار کردے نے تے پھر آپس دے اندر بھی پیار کردے نے شاہین اعتصام شاہپور شہر کو یاد رکھیں ہر قسم کی کیسے ریکارڈ کرانے کے لیے شاہین اعتصام شاہپور شہر کو یاد رکھیں پیار کر دینے پھر کمال سرکار دی محبت آئے ہوئے پھر وہ آپس دے اندر بھی
ویکھو میرے یار دا غلام پیر محمد کرم شاہ، ویکھو میرے یار دا غلام خواجہ قمرالدین سیالوی، ویکھو میرے یار دے غلام میاں شیر ربانی، ویکھو مجدد لوسانی، ویکھو امام محمد رضا خان بریلوی، اے جننے بھی پیار کرنے والے نے وہ انہاں دے مرید ہون وہ آپس کے اندر بھی پیار کرتے ہیں۔ جڑے پیراں دے مرید نے سرکار دے غلاماں دے مرید وہ آپس دے اندر پیار کردے نے، جڑے سرکار نال پیار کرنے والے ہون وہ بھی آپس دے اندر سرکار دی محبت دا ایک جلوہ گری، سرکار دی محبت دی جلوہ گری سمجھ آ رہی ہے بات؟ بس آخری بات عرض کر کے موضوعات کو سمیٹنا، خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ ہتھاں نو بوسا دیتا، سکون حاصل کیتا، علی المرتضیٰ بھی کول آ کے بہ گئے، دوویں بہ گئے نا کہ پوچھے آن والے دسو ہن کتھوں آئے ہو، اے کون ہو نا کیجے، علی المرتضیٰ تعارف کران لگے، فرماندے نے اے نے امیر المومنین خلیفہ دوم سرکار دے سسر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے میمہ علی المرتضیٰ بن ابی طالب سرکار دا داماد رضی اللہ تعالیٰ عنہ۔ آجاؤ ویسے کرنی دعا دا نام سنیا تے اٹھ کے کھڑے ہو، وہ انہاں نال پیار کیتا، انہاں نوں پتہ لگا پھر انہاں انہاں نال پیار کیتا، کیا جس یار نال پیار کردے اس یار دے غلام آپس دے اندر بھی پیار پیار کردے، گلاں باتاں ہوئیاں، گلاں باتاں ہوئیاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جبہ فرمایا علی جبہ پیش کرو، جس ویلے جبہ پیش کیتا گیا تے حضرت فاروق اعظم نو حضرت خواجہ ویسے کرنی عرض کر دینے، اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرا دل کردا ہے میں تہاڈیاں اکھاں نو بوسا دیواں کیونکہ انہاں اکھاں نے مدینے دے تاجدار نو ویکھیا ہے۔ سرکار نو ویکھیا ہے، میں نہ ہوئے دنیا دی لالچ دے اندر آن والیا، باہر دے ملکاں دے پیسے دے غلام بن کے نچن والیا اور اپنی زمین فروشی کرن والیا، خبردار کل کن کھول کے سن لے، او کم ہونا ہی قبر دے اندر تیار دی غلامی نے کم ہونا، حشر دے اندر کام آنا ہی تے روپیے پیسے نہیں ہونا، انہاں بنگلیاں کوٹھیاں دے کاراں تے ملاں فیکٹریاں نے کام نہیں ہونا، اوتھے چاؤں گنداں دے وچکار اگر کام ہونا ہے تے سرکار دی محبت نے کام ہونا ہے، سرکار دی غلامی نے کام ہونا ہے، اوتھے ہزاراں من مٹی دے تھلے جانا ہے تے پھر اوتھے بھی یار دی غلامی نے کام ہونا ہے، اوتھے بھی یار دی تے ورنہ جڑی دنیا پیچھے تکے کھانے آ پئے دنیا دا حال کیوں ہوئے جو عارفے کھڑی نے فرمایا ہے، آندے نے اے دنیا دی عارفے کھڑی رحمت اللہ علیہ تاجدار جیلم آ فرماندے نے اے دنیا دی یاری ایسی دنیا دی یاری ایسی تے جویں بازار مکھانے اتے کھنڈ چڑھائی ویکھو تے اندر چنے پرانے اتوں بڑے میٹھے میٹھے دے اندروں یہ دنیا دا ماحول ہے نا، یہ دنیا دا ماحول ہے، کی کرنا اس دنیا دے اس ماحول دے اندر آکے آجا مدینے دے تاجدار نال پیار کر لے، پھر آپس دے اندر بھی پیار کرن لگ پاؤ۔ یہی سبق عمر فاروق علی المرتضیٰ تے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہم دی ملاقات پئی دیندی ہے، یہ سبق دیندی ہے پئی تے جس ویلے جبہ پیش کیتا اکھاں نوں بوسے دے لے، جبہ سامنے پیش پہ کر دینے، جبہ پیش کر دینے پئے، یہ کادا جبہ ہے حضور نبی مکرم علیہ الصلوۃ والسلام نے سانو عطا فرمایا ہے،
جبے نو چومیا اکھاں تے لایا سر تے رکھیا فرماندے نے جبا پانا نہیں اینو اپنے سر دا تاج بنانا ہے اینو اپنے سر دا تاج بنانا ہے تے جس ویلے علی المرتضی عمر فاروق رضی اللہ تعالی عنہ عرض کر دینے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ سرکار نے نالے جبا کلیا نالے ایک ڈیوٹی بھی لائی ہے میری امت دی بخشش واسطے رب اگے دعا کریا جے میری امت دی بخشش واسطے اللہ اگے دعا کریا جے تے خواجہ ویسے کرنی اپنی نسبت ایمان کرن لگ دے نہیں اپنی محبت دے ورفتگی دی عالم دے اندر سمجھ دے نے مینوں عشق دی معراج پہ مل دی ہے میرا یار بھی مینوں یاد پیا کردا ہے میرا یار بھی مینوں تے سچی یاری تے ہوئی ہوندی نا جڑی بھولے نا جیڑی پلے نا تے یار دے نال لگی یاری کدی پل دی نہیں جے نہ ایتھے ہی پل دیے تے نہ یار گنبدے خضرا دے اندر ہی پلاندے سرکار بھی پلاندے نہیں کوئی سلام آکھے سلام دا جواب ارشاد فرماندے جے پل جاندے جواب کتھوں آوے جے پل جاندے جواب کتھوں آوے فرماندے نے عمر تے علی تسی ایتھے بیٹھو میں دعا کر کے اونا وا پیا جبا پکڑیا تے تھوڑا جیا اولے اوٹ دے اندر چلے گئے پہاڑی علاقہ سی نا اوٹ دے اندر چلے گئے تے جا کے جبا سامنے رکھے تے سجدے دے اندر چلے گئے اللہ دی بارگاہ جز کر دینے یا رب العالمین اونا چر جبا پانا نہیں جنہ چر میرے نبی دی امت دی بخشش دا وعدہ نہ فرمائے گا جنہ چر نبی دی امت دی بخشش دا وعدہ نہ فرمائے گا اینی گل کر دینے پہ ہاتھ وے گیا پیچھو آواز ہوندی ہے اے میری عبادت چھپ چھپ کے کرنے والے میرے غلام ہو گیا کیا میں نبی کریم علیہ السلام دی ادھی امت دی بخشش فرما دی تیری دعا دا صدقہ بخشش یار بولو دے صحیح تیری دعا دا صدقہ میں بخشش اجی اینی گل پہ کر دینے پھر اس کر دینے یا اللہ میں اونا چک تیرے نبی دا کلیا ہویا جبا میں زیبے تن کرنا نے اے میں پرہان شریف جیڑا پہننا نے جنہ چر مرنا ساری امتی بخشش دا وعدہ نہ فرما لے گا اینی عرض و معروض کر دینے پہ خالق کی کائنات نے آتوے غیبی چواز ارشاد فرمایا چھپ چھپ کے آہو زاری کرنوا لیا میری بار گئی زارو قطار رو کے معافیا منگنوا لیا اور چھپ چھپ کے میری عبادت کرنے والیا جا میں تہائی روپیے جو 12 آنے تیرے نبی دی امت نو بخشش دیتا ہے میں بخشش دی سند عطا فرما دیتی ہے انہاں گلاں دے اندر کوئی دیر لگ گئی اللہ نو راضی کر دیا تھوڑا وقت لگ گیا بخشش دی سند لیندیا تھوڑا وقت لگ گیا حضرت علی تے عمر فاروق اٹھ کے جاندے نے دیکھیے کی پہ کر دینے جس ویلے انہاں قدماں دی آواز سنی تے سجدے تو سر چک لیا آندے نے واہ میرے نبی دیو غلامو جلدی آ گئے ہو تھوڑی دیر ہو ٹھہر جاندے او نہ چر سجدے جو سر چکدا ہی نہ جنہ چر ساری امت بخشوا نہ لیندا جنہ چر میں ساری امت بخشوا نہ لیندا اونا چر میں سر سجدے چکدا ہی نہ اے امت کے علی تے مبارک ہوئے بنی مدر اور قبیلہ ربی انہاں دوواں دیاں جنیاں بکریاں تے جننے بال نے انہاں بالاں دی تعداد دے مطابق اللہ نے میری دعا دا صدقہ سرکار دی امت نو معاف فرما دیتا ہے قبیلہ بنی مدر اور قبیلہ ربی انہاں دیاں بکریاں پورے عرب دے اندر مشہور سن ہزاراں دی تعداد دے اندر پھر ایک بکری تے کنے بال ہوندے نے حساب کر لو اجے قیامت تک سرکار دے کنے امتی ہونے نے اے بھی حساب کر لو فرمایا بخشش دے دیتی اللہ اپنے آدھی موڑ دا اللہ اپنے آدھی موڑ دا حضرت فاروق اعظم عرض کر دینے حضور اجازت ہوئے جائیے ایک دوسرے دے ہتھاں نوں بوسا دین دینے پے اجازت لیں دینے معانقہ کر دینے سلام کر دینے تے جان لگیا خدا حافظ آکھن تو پہلا دینے حضور ان کی تو ملاقات ہوئے گی فرمایا ہوں ایتھے نہیں اوتھے ہی ملاقات ہوئے گی لو یار حوالے رب دے لو
او یار حوالے رب دے اتے میلے سی 4 دناں دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر ملیں گے جدائی دا ویلا آ گیا وہ بھی آنسو بہارے نے اے بھی آنسو بہارے نے انہاں نوں انہاں دا عشق لگ گیا انہاں نوں انہاں دا عشق لگ گیا او دیکھو صحابی بھی نہیں بنیا لیکن مقام انہاں لے گیا ہے فاروق اعظم کے علی المرتضیٰ بھی رشک پہ کر دے نے وہ بھی کی پہ کر دے رشک پہ کر دے نے یہ وہ لوگ نے جنہ اللہ اللہ کیتی ہے تے سویرے اٹھے نے میں بڑے گناہگار ہونے اسی کچھ نہیں کرتے پھر بھی آکڑے ہونے ہیں جنہیں بڑا کچھ کر لیا ہے تے جڑے کر دے نے وہ آندے نے ساں تے کیتے کچھ نہیں راتی زاری کری رون دے اتے نیند اکھیں تھی تو ہوندے فجری اوگن ہار کہام اتے سب تھی نیمیں ہن اندے جڑے بڑا کچھ کر دے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما ساری عمر نفس کے خلاف جہاد کیتا بس خواجہ ویسے کریم رضی اللہ تعالیٰ عنہ نے سرکار جنگ کر کے فرمایا رجانا من الجہاد الاصغر الى الجہاد الاکبر اسی چھوٹا جہاد کر کے ہم بڑے جہاد والا ہے حضور بڑا جہاد کی فرمایا وہ کافروں کے خلاف جہاد جڑا چھوٹا ہے نفس کے خلاف جہاد جڑا بڑا ہے نفس کے خلاف جہاد جڑا ہے بڑا ہے سرکار نے فرمایا خواجہ ویسے کرنی بڑا جہاد بھی کیا تے چھوٹا بھی کیا فلسطین دے اندر جنگ کر دے لشکر اسلام دے نال ملے جنگ کردیاں جنگ کردیاں شہید ہو قیامت والے دن آپ نو جس ویلے اٹھایا جائے گا نا تے 70,000 فرشتہ آپ دا ہم شکل اللہ پیدا فرمائے گا رب فرمائے گا اویس جی میں چھپ کے عبادتاں کردا رہیا ہے نا چھپدا ہی جا تے جنت دی ابدی بہاراں تیرا انتظار پیا ایسے لوگ جس ویلے پردہ فرماندے نے رب فرماندا یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے نفس مطمئنہ آجا اے نفس مطمئنہ آجا تو اپنے رب نہ راضی ہے تیرا رب تیرے نہ راضی راضیۃ مرضیہ تو اپنے اللہ دے راضی تیرا اللہ تیرے دے راضی فادخلی فی عبادی اے نہیں میرے بندیاں دیاں صفائیں نہیں داخل ہو جا وادخلی جنتی یا میری جنتی اتھے داخل ہو جا 30واں سپارہ سورۃ الفجر اللہ بشارتاں دیندا نے لوگاں نوں تو فرمایا واسبر نفسک مع الذین یدعون ربهم بالغداوۃ والعشی یریدون وجہہ انہاں لوگاں نال اپنی طبیعت نوں مانوس کر لو انہاں دی قربت اختیار کر لو جڑے اللہ دی رضا بھی چاہندے نے اپنے اللہ نوں دن رات یاد بھی کردے نے اور یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے بھی آیت تے دلالت بھی کر دی ہے کہ ایمان والیو نالے تقوی اختیار کرو نالے سچیاں دی سنگت اختیار کرو اللہ رب العزت ان سچیاں دے نال ہی ساڈا جینا فرمائے سچیاں دے نال ہی ساڈا مرنا فرمائے اور قیامت والے دن بھی حشر بھی سچیاں دے نال ہی فرمائے اور ذکر کیتا قبول فرمائے وما علینا الا البلاغ